ہک کرامت حضور مینوں پڑھن دیوائے، میرا دل ہے میں پڑھ لواں۔ میں کدن دا مچل رہیا، کوئی مجمع چس دا ملے تے میں فیر پڑھاں۔ اور میری گڈی وچ کتاب موجود ہے، کوئی خطیب ویکھنا چاہوے تاں میں وکھا سکدا تاکہ او وی منبر تے پڑھے۔ ایہہ کتاب مکتبہ دارالسلام سعودی عربیہ والے نے چھاپی ہے۔ ایہہ بحرین دا بندہ ہے سید حسن حسینی، اس نے کتاب لکھی ہے سیرت حسن و حسین رضی اللہ تعالیٰ عنہما۔ اوہنے اک واقعہ لکھیا ہے، مجاہد سائیں میرا بڑا دل پیا کردا ہے میں پڑھاں۔ او ایہہ ہے کہ مسجد نبوی دے وچ حضور دا ہک صحابی جیہدا ناں ہے بشیر بن مخضرم رضی اللہ تعالیٰ عنہ، او ایویں رو رو کے دعا پئے کردن۔ کیا پئے کردن؟ ہچکیاں گھن گھن کے دعا پئے کردن تے پچھے بیٹا روندا کھڑا ہے۔ اتنی دیر چ اپنے حجرے مبارک چوں میرا پیر آیا۔ اوئے ہوئے، جیہڑے ایں جملے تے بولے ہو، تہاڈی کیا بات ہے۔ میرا پیر شبیر آیا، روشن ضمیر آیا، زینب دا ویر آیا، حسن دا دلگیر آیا، اوئے دین دا منیر آیا۔ ایویں آیا تے کیا ویہدا ہے بھئی، نانے دا صحابی روندا بیٹھا ہے تے ہچکیاں گھندا بیٹھا ہے۔ اوہنے دعا کر لئی تے آپ نے فرمایا، "او بشیر، خیر تاں ہے؟" اوں آکھیا، "جی خیر کوئی نہیں۔" فرمایا، "کیا گل ہے؟" "سائیں میرے دو پتر ہن، ہک تاں اے روندا کھڑا ہے، دوسرا بحری قزاقاں نے، تجارت کرن گیا ہا جدے دے بارڈر تے، اونوں لٹ لیا ہے تے ہن 10,000 درہم منگدن تے میں روندا بیٹھاں۔" فرمایا، "تے تیرے کول 10,000 درہم کوئی نہیں؟" اوں آکھیا، "سائیں جتنے ہن پتر نوں دے دتن، او تجارت کرن گیا، پیسے وی گئے تے پتر وی میڈا گیا، تے ہن بحری ڈاکو ہن بڑے خطرناک، روندا بیٹھاں۔" آپ نے فرمایا، "تیرے کول ہن پیسے کوئی نہیں؟" اوں آکھیا، "جی کوئی نہیں۔" فرمایا، "تیرے کول کائنی، میرے کول تاں ہن نا۔" میں جدن پڑھیا، میں خوش ہو رہیا ہاں بھئی کوئی مجمع لبھسی، میں گل کرساں۔ آپ فرمیندن، تیرے کول کوئی نہیں، بندہ خدا، میرے کول تاں ہن۔ آپ گھر گئے، 10,000 درہم لے آئے۔ حضور چن جی سائیں، یہ درہم جو تھا، یہ سونے کا تھا، یعنی کہ 10,000 تولہ حسین لے آیا۔ ہائے، پورے چھانگا مانگا وچ وی 10,000 تولہ شاید نہیں لبھے گا۔ حسین ہک سائل نوں دے رہیا ہے۔ آپ گھن کے آ گئے، فرمایا، "اے گھن ڈو تھیلیاں ہی نہیں، تے ونج پتر نوں رہا کرا آ۔" اوں آکھیا، "جی کون ونجے انہاں ڈاکواں کول؟" فرمایا، "توں ویسیں، ہور کون ویسی؟" اوں آکھیا، "سائیں، او تاں بڑے خطرناک ہن۔" تے فرمایا، "پتر نوں نال گھدی ونج۔" اوں آکھیا، "جی او مینوں اغوا کر لون، اینوں وی اغوا کر لون، فیر تاں سارا کنبہ گیا۔" فرمایا، "تے برادری والے نوں لے چل۔" انہاں آکھیا، "برادری والے جی او وی نہیں ویندے۔" فرمایا، "چل کوئی وی نہیں ویندا نا، حسین ویندا۔" جیہڑا نہیں بولیا، قرآن دی قسم ہے، او آیا ہی نہیں ہے۔ جیہڑا اس جملے تے نہیں بولیا تے کیا کرن آیا ہے؟ اوئے، اج دا پیر صاحب تاں اے سی والے کمرے توں باہر نہیں نکلدا۔ ایہہ کیسا پیر ہے جیہڑا ڈاکواں کول جا رہیا ہے؟ اللہ، حق ہے، حق ہے۔ ہائے، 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 ہائے۔ او بیٹا، توجہ کرو گے، قرآن دی قسم ہے، میرا حسین فرمیندا میں جانا۔ اور آپ بڑا اچھا سن رہے ہیں سر، میں آپ کا شکریہ ادا کرتا ہوں۔ کلا حسین نہیں ٹریا، خاندان دے 10 بندے وی نال لائے، گھوڑیاں تے بہہ گئے۔ اس بابے نوں وی گھوڑی دتی، اوہدے بیٹے نوں وی گھوڑی دتی۔ گھوڑی لے کے گھوڑے تے بہہ گئے۔ ویندے ویندے جیہڑے ویلے پہنچے نا اوتھے، حالی حضور سائیں کوئی 2-3 میل دور ہن۔ او کوئی 40 ڈاکو ہا تے انہاں دا وڈا آکھن لگا، "اورے آؤ اوئے، اورے آؤ۔" انہاں کہیا، "جی۔" انہاں کہیا، "جیہڑا تساں لڑکا اغوا کیتا ہے نا، اوہدا وارث آندا پیا ہے۔" انہاں آکھیا، "جی او کون ہے؟" آکھن لگا، "بس تساں زیادہ چبلی نہیں مارنی، ایویں سمجھو اج رب دی رحمت اساں گناہگاراں کول آ رہی ہے۔" اللہ۔ یہ حسین ہے سر۔ آپ تو محرم میں 3-4 دن یاد کرتے ہیں، پھر بھول جاتے ہیں۔ اور وہ یاد نہیں کردے، اساں مولوی بائی پاس لگدے رہنے آں۔ ساڈے کول وی حسین حسین نہیں اکھویندا، کیونکہ ڈر لگتا ہے نا، حسین کا ذکر کریں گے، مولوی کہیں گے یہ جاہل ہے، حالانکہ سب سے بڑا عالم وہی ہے جو علی کے بیٹوں کا ذکر کرتا ہے۔ ہائے، ہائے، ہائے۔ قرآن دی قسم ہے، جیہڑے ویلے حسین پاک نظر آیا ڈاکواں نوں، ٹھانگا مانگا دی اس دھرتی دے وچ آون آلیو۔ جیہڑے ویلے نظر آیا، وڈا ڈاکو آہدا اے، او ویکھو، جنت دا سردار آندا پیا اے۔ حسین قریب آیا، او وڈا ڈاکو جیہڑا ہا، اوہنے آکھیا، لجپال، پیر زمین تے بعد چ رکھیں، پہلے او بچہ ساڈے توں لے لے جیہڑا اساں اغوا کیتا ہا۔ حسین فرمیندن، بچہ میں لے لینا، تساں 10,000 درہم گھن گھنو۔ اوہنے آکھیا، سرکار، سانوں مال نہیں چاہیدا، سانوں جنت the ticket عطا کر دیو۔ تسی جنت دے چیئرمین ہو، صحابہ دے زیب و زین ہو، حسین ہو، مہربانی کرو، سانوں جنت دے ٹکٹ دے دیو۔ آپ تلے اترے، انہاں نوں کلمہ پڑھایا۔ انہاں جلے کلمہ پڑھیا، ہکو نعرہ لایا، اڑے سارے لاؤ تاں ٹھیک ہے، نہ بولو تاں پھر وی ٹھیک ہے۔ انہاں نعرہ لایا، میرا دل، میرا چین، یا حسین، یا حسین، میرا